الرحيم سب تو پہلے میری طرفو اور میرے بھائی کمران صاحب نے طرفو تسا دوستاں پرانی خدمت دی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اس تو بعد جیسا کہ تسا دوستاں پتہ کیا جڑی محفل سلانا اور سب مبارک دے سلسلے وچ خوبصورت محفل محفل ہوئی جس نے وچ اساں تسا دوست اکٹھے ہویا ساڑھے دو پہلے ساڑھے محترم چودھری امیر بخش صاحب جڑ کے کسی طرف نے محتاج نہیں اور میرے بھائی ملک ثاقب صاحب نے بڑی پیاری اور بڑی خوبصورت محفل تسا دوستاں کی سجائی اساں بھی کوشش کرسا کہ 20-30 منٹاں وچ سرکار نا دیدار کریے تے اس تو بعد پھر اجازت ساڑھے محترم سید امجد حسین شاہ صاحب نے آرڈر نے مطابق تواڈی خدمت دی حاضر ہو گیا تے کوشش کرسا کہ تسا دوست خوش ہو جاؤ ساڑھے محترم منظور پٹی صاحب ماسٹر تاج صاحب مصطفیٰ پٹی صاحب مجتبیٰ پٹی چودھری طاہر سیال ملک منصف اور ساڑھے دوست سہیل نمبردار ادوال اور چودھری شبیر صاحب رائکا بہرا تبسم رائکا راجہ آصف صاحب راجہ زین ادوال اور دیگر ساڑھے بزم جتنے بھی ساڑھے مہمان بیٹھے ہوئے سارے دوستوں کی چاہت تو کوشش کرسا کہ دوست خوش ہو جائے چند بول میاں صاحب نے تے سرکار فرمانے جتنے بھی سرکار نے مریض بیٹھے ہوئے سارے دوستوں کی چاہت نے مطابق چند بول تے سرکار فرمانے نال اشارے Let's go.
محمد لاش رحمت اللہ علیہ وسلم سر دور جناب سید امجد حسین شاہ صاحب اور اس علاوہ جتنے مہمان گرامی ہیں سارا دوست نظر مرشد باغ نمیدا وچ
Come on.
منصور بٹی صاحب ماسٹر تاج مصطفی بٹی مرتبہ بٹی چودھی تاج صاحب ملک منصف سہیل نمبردار صاحب ادوالتو اور چودھی شبیر ریکا توسم ریکا راجہ آصف بینس راجہ زین ادوال انہا دوستانی چاہتا ہے ہندو بول اس اداوے تساں دوستانی سنانے ہاں تے سرکار فرمانے ہندو بول تے سرکار فرمانے سجنہ آبا آجے آرام ناوے جتنا بوئے جتنا بوئے جوڑ کے ہوئے جتنا بوئے جتنا بوئے جوڑ کے ہوئے جتنا بوئے اچھیا اچھیا انہاں دوستاں دی چاہت گڑی نمبر 9535 اور راجہ عارف انہاں دوستاں دی چاہت راجہ اسامہ ساکر اور انہاں نال جتنے بھی دوست بیٹھے ہوئے سارے دوستاں دی چاہت راجہ عامر اور راجہ طارق انہاں مرحوماں نوں یاد وچ ایک شعر تساں دوستاں نوں سنانے ہاں پھر اپنی مرضی نال دو چار گلاں اشتركوا
سلطان قمر عباس فخر ڈانس مزبلت چودری بلال رس ملائی انہاں دوستاں نے چاہتا ہے شیر شیر کچھ اس طرح ہے لکھدا محفل میں سجدی بغیر تیرے
مسقط وچ قیام پذیر ہے خالد محمود پردیسی مسقط عاطف اور نوید پردیسی مسقط اور سارے محترم ممرز پردیسی جڑے مسقط وچ قیام پذیر ہے تحسین اقبال صاحب وسیم زلفی اور اسد جڑے اج کل ملیشیا وچ ہونے غلام حبیب دکھی گروپ رگا مہرا تھانہ چوندرا انہاں دوستاں دی چاہت ہے دوستاں شعر لکھ کے دتا شعر اس طرح ہے چودری نہیں مرشد چودری سال محترم جڑی بمیلی دینا ضلع جہلم تو آئے ہوئے اتنا دوستانی چاہت رہے بتا دو ہگمہ گول بولا علی مشکل شاہ نشانی بابا سید افجد حسین شاہ صاحب نے آرڈر نے بتا دو
سرکار فرمائے تے سرکار فرمائے جتنے بھی سرکار نے ملنگ بیٹھے ہوئے سارے دوستوں کی چاہت کے مطابق نعرہ مارے آئے او ٹکڑا جا
ਸਾਹਿਬ ਵਾਲਾ ਜੀ।